أفضل الأنبياء والمرسلين وخاتم النبيين رحمة للعالمين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين وقد قال الله تبارك وتعالى في مقام آخر وأنه لما قام الله يدعوه كادوا يكونون عليه لبدا قل إنما أدعو ربي ولا أشرك به أحدا وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم اللهم أكثر ماله وأولاده وبارك له فيما آتيت صدق الله وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ محبت کے جس نے یوں دریا بہائے، دل ان کا بھی جیتا جو سر لینے آئے، یوں بندہ نوازی کے جوہر دکھائے، خود کھائے جوہر جواہر لٹائے، اسے اور کیا نام دے گا زمانہ، یہ رحمت نہیں ہے تو پھر اور کیا ہے۔ صاحب صدر گرامی قدر، نہایت واجب الاحترام دوستو، محترم بھائیوں، مخلص موحد ساتھیوں، الحمدللہ مرکز توحید و سنہ جامع مسجد فاروقیہ استاذ العلماء فخر اشاعت محسن پنجاب حضرت مولانا سید امیر صاحب زیدہ مجدو انہاں دی محبت بھری اجازت نال اور بھائی شیر محمد صاحب دی شفقت نال اج دا تہاڈا ساڈا اتھے مل پاونا جمع ہونا میرا رب اپنی بارگاہ دے اندر قبول فرما لے اور سادہ دتو یا وقت اللہ ساری آخرت دا ذریعہ نجات بنا چھوڑے۔ عزیز دوستو، ربیع الاول دا یہ مہینہ ہے، میرے پیارے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دی
سیرت طیبہ دے عنوان نال معنون تقاریب، اجلاس، پروگرام، جمعہ دے خطبے آپ دی سیرت دے متعلق گوش گزار کیتے ویندے پے۔ آپ دی سیرت دا چیپٹر سبق اور آپ دی سیرت دا عنوان ایک ایسا عنوان ہے جو لامحدود ہے۔ ساری زندگی اگر کوئی خطیب، کوئی ادیب، کوئی شاعر، کوئی مفکر، کوئی محدث میرے پیارے پیغمبر دی سیرت دا ایک عنوان پیش کرنا چاہے، وہ دی زندگی ختم ہو سکتی ہے، میرے نبی دی سیرت دا ایک عنوان بھی ختم نہیں ہو سکتا۔ آپ دی سیرت دا عنوان اتنا لامحدود، اور اس تھوڑے جے وقت دے اندر کسی دی کیا جرت کہ وہ بیان کرے۔ میں آپ دی سیرت دا ایک عنوان ہے پیغام سیرت۔ قرآن مقدس جو آپ دی سیرت دا ایک عنوان تو ہمارے سامنے پیغام والا عرض کرنا چاہنا۔ دوستو، آپ دی سیرت بھی بے مثال، آپ دی صورت بھی بے مثال، آپ دی سیرت دا ہر عنوان بے مثال، لیکن میرے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنی امت دے سامنے سیرت دا جڑا عمل والا پیغام پیش کیتا ہے، اس سب تو اعلیٰ سیرت دا عنوان بھی ہے، پیغام بھی ہے، اور سیرت دا سب تو اعلیٰ مقام بھی ہے۔ میرے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنی 23 سالہ نبوت علی، رسالت علی زندگی اپنی امت دے سامنے رکھی، پیش کی تھی۔ امت نو آپ نے پیغام دیتے، کیڑے پیغامن؟ ایک پیغام دا ذکر اللہ رب العزت نے قرآن مقدس دی اے سورہ جن دے اندر ارشاد فرمایا، آیت نمبر 20 ہے، سورہ جن ہے، اور سپارہ نمبر 29 ہے۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا، میرے پیارے پیغمبر، پیغام میرا ہے، زبان پیاری تہاڈی ہوے، کتاب میری ہوے، لسان تہاری برکت علی ہوے، جیڑا 23 سالاں دے اندر میں رب نے تہانوں پیغام دیتا ہے، اے تسا امت نو سناؤ تاکہ تہاڈی امت اس دے اتے عمل کرے۔ اللہ نے فرمایا، خود آپ ارشاد فرماؤ، قل انما ادعو ربی ولا اشرک بہ احدا۔ اللہ فرماتے نے، میرے پیارے پیغمبر، راج دلارے پیغمبر، سونے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم، امت دے لوگوں اے پیغام سنا دے، وہ جیڑا تہاڈی سیرت دا پہلا پیغام ہے۔ انما لوگو، اللہ نے مینوں یہ پیغام دیتا ہے، میں زندگی دے ہر لمحے دے اندر، ہر معاملے دے اندر، زندگی دے ہر وقت دے اندر، رات ہوئے تے
مکہ مکرمہ ہوئے تے بھاویں مدینہ منورہ ہوئے، سفر ہوئے تے بھاویں حضر ہوئے، غار دا مقام ہوئے یا بدر دا مقام ہوئے، میرے ذمے میرے رب نے پیغام لایا، انما ادعو ربی، جدوں بھی میرے اتے کدی کوئی پریشانی آئی ہے، کوئی غم آیا ہے، کوئی اندو آیا ہے، کوئی معاملہ بھی آیا ہے، میں ہر مقام تے ہر ویلے لگا تے کلا ایک اپنے رب دی پکار کی دیئے۔ اس سیرت دا پہلا پیغام ہے جڑا سب تو اعلیٰ پیغام میرے رب نے پیارے پیغمبر نے فرمایا کہ یہ پیغام سنا دے دو۔ اللہ دے پاک پیغمبر دے کول اپنے یار آندے ہوندے ہیں، من ٹھار آندے ہوندے ہیں، پیارے لوگ آندے ہوندے ہیں، آپ دی محفل لگی پوئی آئی، مسجد نبوی آئی، پیارے یار بیٹھے ہیں، میرے سونے پیغمبر موجود ہیں اپنے یاران دے اندر، صدیق اکبر بھی موجود، عمر فاروق بھی موجود، عثمان غنی بھی موجود، علی المرتضیٰ بھی موجود، سارے صحابہ میرے نبی دے اس مجلس دے اندر موجود۔ میں آخدہ ہوں میرے دوستو، اے مجلس بھی بڑی پیاری، اے مسجد بھی بڑی پیاری، اے محفل بھی بڑی پیاری، اے یار بھی بڑے پیارے، اس واسطے ساریاں چیزاں بڑی پیاریاں کہ انہا مجلساں تے اس مسجد اس محفل دا دولا میرا محمد جو ساری دنیا تو پیارا اللہ نے بڑا کے اللہ رب العزت نے کدی پیغام دیتا دنیا نو کہ لوگوں میں خالق ہاں، میں رب الارباب ہاں، تے میں اپنی مخلوق دے جو آمنہ دے لال نو سب تو زیادہ شانہ دے کے بھیجیا۔ اللہ جس نے بنایا، جس نے سجایا، جس نے ٹھہایا، جس نے سونا بنایا آمنہ دے لال نو، چونکہ وہ کردگارے تصویریں بنا بنا لے، اس واسطے اس نے اعلان کیتا، فرمایا ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء۔ لوگوں میں ساری دنیا دیاں تصویراں بنا بنا لا، ساری دنیا دیاں ماں دے پیٹاں دے اندر عکس مکرم سجاون والا، میں دنیا دے اتے کروڑا انسان بنا چھوڑے، چونکہ تصویراں بنا بنا لا جو میں آبا، اس واسطے اللہ نے اعلان کیتا، فرمایا هو اللہ الخالق البارئ۔ تصویراں بنا بنا لا میں کلا شک میں مادر دے اندر، ماں دے پیر دے اندر جڑے ویلے تصویر بندی پئی ہوندی ہے، اللہ پاک فرماندے نے ماں نو بھی پتہ کوئی نہیں، ابے نو بھی پتہ کوئی نہیں، دنیا والا نو بھی پتہ کوئی نہیں، رشتہ داراں نو بھی پتہ کوئی نہیں، وڈیاں نو بھی پتہ کوئی نہیں، چھوٹیاں نو بھی پتہ کوئی نہیں، کنیاں تصویر دی منظر کشی کی ویندی پئی ہوندی ہے، او اتھے دا اللہ پاک فرماندے بلے کبھی کوئی نہیں ہوندیا، اتھے تنہ اندھیریاں دے اندر میں تصویر بناتا پہ آؤندا، تے تصویر کشی جس وقت میں کرتا پہ آؤندا، الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک۔ تصویراں بناوندا پہ آؤندا تے تیرے اس دھڑ تے وجود تے جسم دے ہوتے انمول نعمتاں فٹ پیا کردہ ہونا، تے دنیا والوں پتہ بھی اس ویلے کوئی نہیں ہوندا، تنہ دھیریاں دے اندر میں تصویر پیا بناتا ہوندا، یخلقکم فی بطون امہاتکم خلقا
مبارکہ یا نہیں؟ ساری نعمتاں بے مثال انمول تے بغیر پیسے دے، بغیر کسی سفارش دے، تے وہ ایسا قادر مطلق ہے، ایسا مصور ہے کہ اگر اس تصویر دے اندر تھوڑا جہا ڈیفیکٹ چلاوے، ناراض نہ ہوئے، کسی نو اندھا جو بناوے، ساری دنیا دے بابے مل ونجن، ساری دنیا دے حکیم مل ونجن، ڈاکٹر مل ونجن، بابا سا ہاتھ بدی کھلوتے ہیں اللہ دی بنائی ہوئی چیز اسا بھی مداخلت، بنے ہوئے دی اکھیاں کوئی نہیں ٹھیک کر سکتا، تے لوگ آکھ دیں جی ماں دے پیٹ دے اندر فلانا دیندا پے، بنے ہوئے دی اکھیاں کوئی ٹھیک، بنے ہوئے دے ہاتھ نہ ہون تا کوئی ہاتھ، ہاں ربڑ دے لوائی ودن لو، پیر نہ ہوئے تا ربڑ دے لوائی ودن لو، تے بنے ہوئے نو زبان بھی چ دے وے تے قوت گویائی چ نہ دے وے، لوگ گنگے پھر دن، اللہ فرما دے کوئی اس گنگے نو ٹھیک نہیں کر سکتا، تے ماں دے پیٹ دے اندر اے 7 کلو اللہ بچہ کنے کوئی دے سکتا ہے؟ تصویرہ ماں دے پیٹ دے اندر بناونا کہندہ کام، اللہ 20ویں سپارے دے اندر اللہ رب العزت نے چیلنج کیتا ساری دنیا کو، سورۃ القصص دے اندر فرمایا ربک یخلق ما یشاء و یختار ما کان لهم الخیارا سبحان اللہ و تعالی عما یشرکون۔ میرے سونے پیغمبر رب کا تو ہاڈا رب یخلق پیدا کر دے ما یشاء و یختار، جننے چاہے، کیونکہ وہ فل طاقت مالک رب کا یخلق ما یشاء و یختار، جننے چاہے ماں دے پیٹ دے اندر کسے نو سونا بنا دے وے ہوتی مرضی، کسے نو کالا بنا دے وے ہوتی مرضی، کسے نو گندم گہوں بنا دے وے ہوتی مرضی، کسے نو دھی جا بنا دے ہوتی مرضی، کسے دے پیٹ دے اندر بیٹا جا بنا دے ہوتی مرضی، نہ دھی بناوے نہ بیٹا بناوے، تیسری جنس جا بناوے تاں بھی ہوتی مرضی۔ چلو ایک اور حوالہ میں قرآن دا دیواں، سن دے رہن دے اس علماء تو، اس سورہ شورا اللہ فرمان دینے للہ ملک السماوات والارض، آسمانہ دی بادشاہت بھی اللہ دے حد دے اندر، زمینہ دی بادشاہت بھی، آسمانہ دی ہر ایک چیز دا مالک تے بادشاہ کون ہے؟ ستاریاں دا، سیاریاں دا، کہکشاواں دا، فضاواں دا، سدرۃ المنتہا دا، جنت الماوا دا، عرش معلا دا، پہلے آسمان تو اتے اتے، یہ ساری چیزاں دی ملکیت میرے رب دے حد دے اندر، تے والارض، زمینہ دی ملکیت بھی اپنے رب دے حد دے اندر، زمینہ دا مالک بھی کلا، آسمانہ دا مالک بھی کلا۔ لوگ اعتراض کر دیں کہ یار انہا اشاعت علیہ علماء نو صرف آندھے ہی مسئلہ توحید ہے، اللہ دی قسمیں ساڑھا قصور نہیں، اللہ نے یہ مسئلہ توحید قرآن دے ہر صفحے تے لکھوا دیتے ہیں۔ اس سیرت دا عنوان شروع کرو تو مصور جو او ہے اس سونے نو سونا بناون والا کون ہے؟ تے گل چل پئی تصویر دی، تصویراں بناون والا کون ہے؟ میرے محمد نو اتنا سونا بناون والا کون ہے؟ تے مسئلہ توحید تے حل ہو گیا نا، پھر چھڑ گیا مسئلہ توحید کہ اے مخلوق ہے، اے خود بناون دا کسے نو لائق نہیں، اے بنن دے لائق ہے، تے بناون والا کون ہے؟
ہو گیا مسئلہ توحید شروع. اس دے وچ اشاعت دے علماء دا کی قصور ہے؟ اے دعا کی دی کرو اشاعت دے علماء نو، اے چند ایک لوگ جڑے تانوں قرآن سنے دے ودن، ورنہ اندھیرا ہی اندھیرا ہے ملک دے اندر. تے الحمدللہ اے جتھے بھی کوئی پہنچے نا اتھے ڈیرا لائس قید آباد دے اندر دیکھو ڈیرے لگے، اللہ توحید دے چشمے بنا دیتے. میاں والی دے اندر دیکھو ساری تحصیل اس خیل محروم آئی 2013 تک. اللہ نے سانو توفیق دیتی، ایک مسجد تے ایک مدرسہ پوری تحصیل دے اندر بنایا اور الحمدللہ محنت شروع کی تھی. قرآن سنن دا نا کوئی نہیں، اج ساری مسجد دے اندر 500-600 بندہ جمعے دوتے آوے لے تے آدھن جی بس قرآن بیان کرو. سانو تو پتہ کوئی نہیں کہ رب دا قرآن کیا دے سانو لوگاں سنایا کس سے کہانیاں، تے اشاعت دے علماء نے سنایا رب دا قرآن. اے سورہ شورا میرے سامنے کھلی پئی. اللہ فرماتے ہیں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا. فرمایا میں بادشاہ، میں مالک، میں جن جامع جس طرح پیدا کرا مادے پیٹ دے اندر تے کنج کرا. فرمایا یخلق ما یشاء، جنہیں میری چاہتا دیے انہیں میں کر دکھینا تے پیدا چکرینا. تے فرمایا بد انسان جو میں دنیا دے اتے بڑھائے نسل انسانیت میں چلاونی آئی، میں انہوں بیٹیاں بھی دے بڑیاں، میں انہوں بیٹے بھی دے بڑیاں. تے اللہ نے فرمایا او لوگو بیٹے دیونا بھی میرا کام، بیٹیاں دیونا بھی میرے کام. یا بولے میں یشاء اناسا، میں چاہاں تے کے دیواں، بولو میرے نال، دینو چاہاں تے میں کے دیواں، بیٹیاں دیواں. جینو چاہاں میں، بولو میرے نال، بیٹیاں دیواں. تے پھر فرمایا میں جینو چاہاں تے بیٹے دیواں. بیٹیاں بھی اللہ دے ہاتھ دے اندر، بیٹے بھی رب کائنات دے ہاتھ دے اندر. لیکن مسئلہ سمجھ میرا قید آباد دا بھائی میرا مسلمان، اللہ رب العزت نے پہلے بیٹیاں دا ذکر کیتا تے بعد دے اندر. وجہ مفسر علماء کرام نے لکھا ہے کہ میرے نبی دے دور دے اندر جڑے مشرکان جڑے کافر ہن انہوں بیٹیاں چنگیاں نہ لگدیاں، بیٹے چنگے لگدے ہوندے ہیں. تے آئے میرے نبی رحمت بن کے، میرے نبی بیٹیاں واسطے بھی رحمت للعالمین بنے. اس واسطے فرمایا بیٹیاں اللہ نو چدے وے تے اے بھی اللہ دی نعمت، تے جینو اللہ بیٹے چدے وے اے بھی اللہ دی رحمت. اس واسطے پہلے کہندہ ذکر کیتا بیٹیاں دا. تے میرے نبی نو اللہ نے کتنی بیٹیاں دیتی آن؟ 4. بڑی حضرت زینب، پھر رقیہ، پھر حضرت ام کلثوم اور پھر حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اجمعین. دوستو توجہ کرو تو میں گل کرنا چاہنا، جنہ دے گھراں دے اندر بیٹیاں ہیں خوش ہوئے کرو. اے اللہ دی رحمت نے، میں نہ پہ آخدا. میرے نبی نے اس آیت دی تفسیر دے اندر فرمایا اکرموا البنات فإنی ابو البنات. اور لوگوں بیٹیاں دی قدر کی دی کرو، اس واسطے کہ اللہ نے مینوں بھی بیٹیاں دا باپ بنایا. ذرا توجہ کر، بیٹیاں تیرے گھر دے اندر ہو، بیڑا تیرے گھر دے اندر ہو، اے اللہ دی رحمت نہیں. انہاں نو کدی زحمت نہ سمجھیا کر.
مارو ابا انہاں دی صحیح پرورش کرے، پھر پرورش کرن تو بعد انہاں دا اچھی دے جگہ دے اوتے نکاح کر دے وے، او خوشی خوشی اے دے گھر دے وچوں روانہ ہو جان۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے بدلے دے اندر اللہ اے دے اوتے جنت واجب فرما دے۔ کہ خیال ہے اسا جنت کو لیندے آنا، نماز پڑھ دیا جنت ملے، روزہ رکھ دیا جنت ملے، قرآن دی تلاوت کر دیا جنت ملے، مدارس دے نال تعامل کر دیا جنت ملے، تے جنت اللہ نے سارے گھر دے اندر رکھ دیتی بیٹیاں دی صورت دے اندر۔ اے میری نبی دی سیرت دا پیغام ہے، بیٹیاں دا حق میرے نبی نے دسا اے سیرت دا ایک گھر دے اندر۔ تے آؤ ایک اور گل بھی میں دسی ونجا۔ ایک بندہ آیا میرے نبی دے کو، معاویہ ابن جاہم دا نام ہے رضی اللہ تعالی عنہ۔ اللہ دے پاک پیغمبر نو آ کے آکھن لگے، اللہ دے پاک پیغمبر دلنی علی عمل اذا عملتہ دخلت الجنہ۔ اللہ دے پاک پیغمبر کوئی ایسا عمل دسو، کوئی وظیفہ دسو۔ اسیں پوچھتے رہتے ہیں نا علماء دے کول، استاد جی کوئی عمل دسو، ہاں آخرت بھی بن پویا، دنیا بھی بن پویا، دکان بھی چل ونجے آ، پوچھتے رہتے ہیں نا۔ میرے نبی دے کول بھی تو لوگ آندے ہیں، میرے نبی دے کول لوگ دعا واسطے بھی آندے ہیں، مسئلے پوچھن واسطے بھی آندے ہیں۔ تے میرے نبی دی سیرت ذرا توجہ کرو، کنیوں دی محبت شمائل دے اندر، سیرت دی کتابوں دے اندر موجود ہے۔ میرے نبی دے چاروں سائڈاں تے بندے بیٹھے ہوتے ہیں سوال کرنے والے۔ سجے پاسو اگر کہ سوال کیتا نہ سجے پاسے تے میرے نبی دا رخ انور کھبے پاسے، میرے نبی گھوم ویندے ہیں اسے سائڈ دے ہوتے ہیں۔ اگلے پاسوں کے سوال کیتے تے میرے نبی چہرہ اس پاسے، پچھلے پاسوں کے سوال کیتا تے میرے نبی سبحان اللہ۔ اے سیرت اج دے مولوی دے کول بھی چار بندے کٹھے با کے مسئلہ پوچھن دا یار کے تنگ چکیتا نہیں، تے میرے نبی کدی تھک دے نہ۔ میرے نبی دی سیرت دیکھو، محبت دیکھو، شفقت دیکھو۔ ایک دفعہ اگر کوئی آ جاوے نا میرے نبی دی محفل دے اندر تے میرے نبی اتنی محبت دیندے ہیں پھر زندگی بھر اپنا تو کٹ کے میرے نبی دا دوست بن دینا۔ کیوں؟ اللہ نے بھی تو اعلان کیتا نا، فرمایا نون والقلم وما یسطرون ما
میرے نبی نے خلق عظیم دی رحمت پیش کی تھی. جس وقت میرے نبی دنیا تو چلے ویندے پیان اس وقت 1,26,000 میرے نبی نے پروانے موجود کھلے. اے میری نبی دی سیرت دا پیغام میں اخلاق عالیہ, محبت, الفت تے میرے نبی مسکران دے راندے ہوندے ہیں. ایک حدیث سنائی بنا ہے ارادہ حالے ٹائم ہے کوئی 10 منٹ تھکے تو نہ ہو بیٹھے, جڑے تھکے بیٹھے وہ ہاتھ کرنے چکر. ماشاءاللہ سامنے سارے مولانا سید امیر صاحب ساڑی جماعت دے کہ ہیرے ہم جڑے توانو ملے ہم توانو جگائے ہویا نہیں. میری ماں حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا اللہ دے پاک پیغمبر لما دخل علیہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم متبسما. جدوی پیارے پیغمبر گھر تشریف گھنا ہونا تو مسکران دے ہوئے آندے ہیں, تبسم فرما دے ہوندے آندے ہیں, ہس دے ہوئے آندے ہیں. میری ماں فرما دی ہوندی ہے کہ نہیں میں پریشان بیٹھی ہوں ماں آنا کہ میرے نبی ہس پونا. سبحان اللہ سبحان اللہ. کیا میرے نبی دی مسکراہٹ. میری ماں فرما دی ہوندی ہے ان مسکران دے ونجنا اللہ دن اتنے سونے بنائے ہیں روشنی پھیلتی رہتی ہوتی ہے. چہرہ اللہ نے اتنا سونا دیتا ہے. کیا چہرہ قد نرا تقلب وجہک فی السماء الذی یراک حین تقوم والضحیٰ. اللہ جس چہرے دی تعریف قرآن وچ کرے سبحان اللہ. آکھو کہ میں شمیل دی حدیث پڑھا تے اے ٹائم ہی لگ ونجے. شمیل دی انہیں حدیث دا ترجمہ اردو دے شاعر نے پیش کیتا ہے. تو انہوں سناواں تو میں گل اگے چلاواں. ایک گل یاد رکھے میری ماں دی کہ آندے ہیں تے مسکران دے ہوئے آندے ہیں تے میرے نبی دا چہرہ کتنا سونا. کسی شاعر نے کمال کیتا آکھ دے چہرہ ہے کہ انوار دو عالم کا صحیفہ, آنکھیں ہیں کہ بارین تقدس کے نگینے, پلکیں کہ قوسین شب قدر کھلی ہے, زلفیں کہ واللیل کے بکھرے ہوئے سائے, محمد کے دانت کہ شرازہ شبنم کے تراشے, جیسے یاقوت کے وادی کے چمکتے ہوئے ہیرے, محمد کے خطبے جیسے سامن کے امڑتے ہوئے دریا, سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے, منہ سے بولتا جیسے وہ قرآن کی تفسیر ہے. رخ مصطفیٰ کو دیکھ کر کہتی ہے یہ دنیا وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے. ایک پنجابی شاعر ہے اس بھی ترجمہ کیتا ہے, سنا دے وہاں. حضرت اما عائشہ صدیقہ فرمان دیا نا میرے نبی کتنے سونے ہیں تے پنجابی شاعر نے ترجمہ کیتا ہوتا. اے عائشہ ہے راوی نبی نے سنایا کہ ایک دن جبرائیل میرے کول آیا, اکھے لاندے چڑھ دینوں میں بیک آیا, اے خطہ زمین دا میں سارا جگ آیا, آدم تو لے کے چھڑی کسر کوئی نہ, محمد تو سونا دٹھا بشر کوئی نہ. روایت کرے دا صحابی مرارا میں ایک دن سی ڈٹھا محمد پیارا, چنو 14ویں سی اور کوئی ستارہ, میں دوانو ویکا دوبارہ دوبارہ, خدا دی قسم چن مدم نساوے, محمد دا چہرہ سونا نظر آوے. ایک سریکی زبان اللہ شاعر ہے تہاڑی ساڑی زبان اللہ میاں علی قیدآباد خوشاب اللہ اس کا یار مینو بھی تو حصہ لان دیو. سبحان اللہ سبحان اللہ. ہوئے ارادہ دیو سڑائی بنا سریکی زبان, بڑی مٹھڑی زبان, پیاری زبان, سونی زبان. اللہ اکبر. اگلے چڑھ جنات کر روشنائی تو کر لے مان گھنیرا, تیرے جائے چند ہمیشہ چڑھ دے راسن, میرے مدنی باج اندھیرا, ساڈا چند ہے مکے
معراج دی رات نو او جمان نہ سارے انبیاء تے حضرت یوسف علیہ السلام بھی شامل ہیں تے اچانک آئی سواری میرے محمد صلی اللہ علیہ وسلم. شاعر نے اس نو اپنے انداز اندر ڈھالا آگے معراج دی رات نو اقصا وچ جڑ بن کے یوسف آ بیٹھے دتی کنگی ونگرے والا نو اک دھار کجل دی پا بیٹھے اس سمجھیا میں آیا مصر بیٹھا ہن مصری حد کٹوا بیٹھے. ذرا توجہ پر جدو یوسف دی نظر میرے سونے مدنی دے پہ گئی ول منہ وچ انگلیاں پا بیٹھے. میرے محبوب نو اللہ نے کتنا سونا بنایا. اللہ پاک فرمانے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. اور لوگو ساری دنیا دیا تصویراں میں بناونا لگ اللہ کیوں کہ مصور بھی میں بارے بھی میں خالق بھی میں رب بھی میں اور ساری دنیا دا معبود بھی میں مسجود بھی میں ساری دنیا کی تصویراں میں بنایا لیکن محمد تو سونی تصویر میں کوئی نہیں بنائی. اے محمد کریم جو ہی گھر آمنا میری ماں فرماتی ہوں گی داخل علیہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم متبسما آپ آندے ہیں ہستے ہوئے آندے ہیں مسکراندے ہوئے آندے ہیں. میں کدیں غم دے اندر بیٹھی ہوں والا میرے غم میرے نبی دی مسکراہٹ نال دور ہو گئے. ایک دیہڑے آئے میرے نبی حضرت عائشہ صدیقہ پریشان بیٹھی ہیں. توجہ ہے جملے بڑے قیمتی ہیں توجہ کرنی ہے. پریشان بیٹھی ہیں نا تے میرے نبی آئے انہیں کھلو گئے مسکران دے ہوئے تم نے آندے ہیں سبحان اللہ ہنستے ہوئے آندے ہیں تم جو گویا ہوئے تو پھول جھڑے غنچے سے منہ میں رنگ لائی بات آپ کے شیریں کلام کو سن کر پھر نہ آتش کسی کی بھائی بات. میرے نبی بولنا انہیں پھول دیاں پکھڑیاں رول دیاں. میری ماں فرما دی میں انہیں ڈٹھا چہرہ جو یہ دیا ہے میرے نبی مسکرا پہ تے میں بھی ہنس پئی تے فرمانے لگے عائشہ پریشان نہ ہوئی کر تو اتھے اپنے فرش والے کمرے دے اندر پریشان ہو دیئے غم زدہ ہو دیئے تیرے غم دور کرن واسطے رب عرش تو قرآن نازل کر دے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. توجہ ہے میری ماں دے ہوتے تومتاں لگیاں کافرہ لائیاں نبیاں تے تومتاں لگیاں تے گوائیاں انسانہ کو اللہ نے دیوائیاں تے میری ماں دے ہوتے تومت لگی تے میری ماں پریشان ہوئی. دنیا دے اندر واحد ایک عورت ایسا صدیقہ ہے مبرأۃ من اللہ جس دی پاکیزگی دی برات دا اعلان تے گواہ میرا رب خود بن گیا. میری ماں نو کہ فرمایا ایشا تو اتنے پریشان نہ ہوئی کر تو اتنے پریشان ہونی ہے تیری تسلی واسطے رب عرش تو قرآن نازل کر دے. تے اللہ نے کہ فرمایا اس دنیا دے اتے عائشہ صدیقہ ورگی عورت میں پاکیزہ تے شانہ والی پیدا بھی نہیں کی تھی. یہ میں نہیں پہ آخدہ رب دا قرآن پہ آخدہ ہے. فرمایا یا نساء نبی لستن کا احد من النساء النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ شانہ ورگی کوئی عورت
کنجے آندے ہیں تے علماء دے کول سن دے ہو سو میرے نبی دی سیرت تے سنت دا اگر ایک بندہ بھی عامل بن جاوے تے عمل چکرے اس دور دے اندر اللہ 100 شہید دا ثواب چ دے سی. آؤ ایک سنت میں تانوں دسنا چاہنا. میرے نبی گھر آندے ہیں تے کنج آندے ہیں؟ بولو اساں تہاڈے علاقے دی گل نہ کریں نا, میں اپنے میاں علی ابو اسحاق دی گل کریں نا. ساڈے جڑے نوجوان ہیں ہوٹلاں تے بیٹھے تے خوش ہیں, دکاناں تے بیٹھے تے خوش ہیں, اپنے ہمجولیاں دی مجلس وچ بیٹھے تے خوش ہیں. جوں جوں قدم ودن حویلی دے پاسے, کیونکہ اگوں امی نظر آونی ہے, ابا نظر آونا ہے, گھر والی نظر آونی ہے, منہ دے اوتے 12 بجدے وے ہو اللہ بچے دیکھ کے الگ چھپ لک گئے, گھر والی بھی سائڈ تے تھی گئی, ماں بھی سائڈ تے تھی گئی, بندہ نہیں آیا, کوئی حویلی بلا بڑھ گئی. میرا بھائی یہ میرے نبی دی سنت نہیں, میرے نبی دی یہ سیرت نہیں. اللہ دی قسم تو گھر نو جنت بنا, تو گھر آج جا تے مسکراندا ہویا جا. گھر والی نو دس, امی نو دس, ابے نو دس, تے بات یہ بھی سنی جاؤ. یہ بندہ باہروں ونجے تے گھر ونجے تے گھر جتھے بیٹھی ہوئے نا اماں ودکی, ابا بیٹھا ہوئے ودکا, پہلے بندہ اتھا ہی لگا ونجے سلام چکرے, سلام چکرے, انہاں دے نال گل بات چکرے. 2 منٹ میرے کو ذرا توجہ, گل بات چکرے, انہاں دا دل خوش ہوئے سی. تے میرے نبی نے فرمایا آون والے نو بدلہ کتنا مل سی؟ فرمایا ما من ولدن بارئن ینظر الی والدیہ نظرۃ رحمت کتب اللہ بکل نظرۃ حجۃ مبرورہ. یہ دیکھدا ویسی, مسکراندا ویسی, اڈونا اللہ خوشی چ دے سی. اللہ اس دے نامہ اعمال دے اندر حج منظور تے مقبول دا ثواب لکھوا لے سی. حضرت معاویہ ابن جاہمان دی میں گل چلائی, آکھن لگے مینوں کوئی وظیفہ دسو. میرے نبی نے فرمایا امو کا حیون, ابو کا حیون, ماں جیندی ہے, ابا جیندہ ہے جی, اللہ دے پاک پیغمبر جیندے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا ارجع الی البیت والوان مت گھر, جیڑی جنت تو وظیفہ دے وچ گلیندا ودا ہے, اللہ تیری ماں تے تیرے ابے دے قدماں دے تلے نہیں چھاڑے. یاد رکھو میرے بھائیو, یاد رکھو میرے مسلمانوں, اس سیرت دا پیغام نے ماں تے ابے دا ادب کرنا, اس سیرت دا پیغام نے. اگر کوئی بندہ اپنے آپ کو آ کے میں مفہداں, میں قاریاں, میں عالماں, میں حاجیاں, میں مولویاں, میں تو جی صلاۃ و تسبیح کی نہیں چھوڑی, میں متہجداں, تہجد پڑھدا, سب کچھ کردا, لیکن اگر اما ناراض تھی کہ لگی گئی تو قیامت علی دہاڑے پس کھلو سے, ابا ناراض تھی کہ لگا گیا ہوئی تو قیامت علی دہاڑے پس کھلو سے. اس واسطے میرا بھائی اے سیرت دے پیغام نہیں, عبادت اللہ دی کرنی ہے. میرے نبی نے پیغام دیتا, عبادت اللہ دی کرنی ہے, اخلاق میرے نبی دا پیش کرنا ہے, لوگاں دے نال محبت نال پیش آونا ہے, اپنے ابے دا احترام کرنا ہے, اپنی اما دا احترام کرنا ہے. اے سیرت تے عمل تو چکر, اللہ تیری اے دنیا بھی بنا دے سی, تے حالے تیرا جسم اتھائیو سی, روح تیرا نکل سی. اللہ کے اعلان کرے سی یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. زندگی رہی تو پھر ملیں گے جب کبھی موقع ملا. باخر دعوانا ان الحمدللہ رب العالمین.